ایران غداری کر سکتا ہے، عراق بھی غداری کر سکتا ہے، تہران بھی غداری کر سکتا ہے، پر عمر دا غلام غداری نہیں کر سکتا۔ آج بھی مسجد اقصی عمر دے غلام دے انتظار چھے۔ کون عمر جنہیں اتنا لمبا سفر کدی سواری تے کیتا ہے، کدی پیدل کیتا ہے، کدی غلام سوارے، کدی آقا سوارے۔ جدو بیت المقدس قریب آیا حضرت عمر نے فرمایا غلام ان تیری واری ہے۔ غلام ہاتھ جوڑ کے کہندا ہے نہیں آقا جی تسی امیر المومنین ہو، خلیفۃ المسلمین ہو، آقا آقا ہی ہوندا ہے، غلام غلام ہی ہوندا ہے، استاد استاد ہی ہوندا ہے، شاگرد شاگرد ہی ہوندا ہے، مالک مالک ہی ہوندا ہے، نوکر۔ آقا جی تسی بیٹھے رہو۔ فرمایا نہیں نہیں، اسلام مینوں دی اجازت دیندا۔ انہیں کہا آقا جی عیسائی بادشاہ سارے کٹھے نے، پادری سارے کٹھے نے، کی کہیں گے؟ امیر المومنین پیدل چل رہے، غلام سواری تے سوار آ رہے آئے۔ آپ نے فرمایا نہیں نہیں، میں پادریاں نو نہیں دیکھنا، میں محمد اسلام نو دیکھنا ہے۔ اچھی سبحان اللہ۔ سارے عیسائیاں بادشاہاں نے دیکھیا 22.5 لاکھ مربع میل دا حکمران پیدل چل رہے، اٹھنی دی مہارت وچے تے غلام سوارے۔ اونا کیا انہاں نال لڑنا کیے؟ اے دل جت دینے دل۔ ساڑھے دل والے لوگ نے، اسی باڈی بلڈر نہیں، اسی جسم بنانا لے نہیں۔ لوگ کہندے کو جسا بناؤ، کھاؤ پیو، موجہ مارو۔ ساڑھے بزرگ تے قربانیاں دینے والے سن۔ ہاں کون ہے جڑا آقا علیہ السلام دے مبارک جتی دے خاک اور ذرے اور مٹی دے 1000ویں کروڑویں حصے دی بے ادبی کرے؟ او دنیا دے پرلے درجے دا بدترین کافر ہے، اس دا اسلام نال کوئی تعلق نہیں۔ اسی تے انہاں دے منن والے ہاں جنہاں حضور دے شہر نال پیار کیتا ہے، اسی تے انہاں دے روحانی بیٹھے ہاں جنہاں دیاں قبراں اج بھی جنت البقیع وچ نے۔ ہاں جنہاں حضور دے روضے تے حدیث پڑھائی ہے 18 سال، اور مسراں دی دال، اور بعد دال بھی چھڑ دیتی، مدینے دیاں گلیاں دے پتے دھو کے چباندے۔ لوگ پوچھتے ہیں حسین احمد گزارا کیویں ہوندا ہے؟ آپ فرماندے اللہ دی قسم دنیا دے بھنے ہوئے گوشت وچ او مزہ نہیں آندا جڑا مدینے دیاں گلیاں دے پتیاں چ مزہ آندا ہے۔